سارے سنن والے دوستاں، بزرگاں، صاحباناں، متراں نوں جی ایس سٹوڈیو طرفوں صادق بھٹی دا محبتاں بھریا سلام۔ میں سارے دوستاں، صاحباناں، بزرگاں دا بہت ہی شکریہ ادا کرنا، جیہڑے میریاں داستاناں دے کلام سندے نیں تے نال فرمائشاں وی کردے نیں۔ تے اج میں جناب دی خدمت وچ میاں محمد بخش کھڑی شریف والیاں دا کلام پیش کر رہیا۔ امید کرنا کہ میرے دوستاں نوں ضرور پسند آئے گا۔ ایہدی فرمائش کردے نیں بہاولپور توں عبدالمالک دھاریوال جٹ، مظفرگڑھ نائی والے توں محمد آصف راجپوت، اللہ رکھا راجپوت، کینیڈا توں چوہدری بشارت، مان سلالے توں چوہدری محمد شریف، وہاڑی گڑھے موڑ توں عبدالرزاق، سیالکوٹ توں حاجی غلام حیدر، فاروق آباد توں سعید سوترا، شہر شیخوپورے توں ذوالفقار، شورکوٹ توں ارشد چٹھہ جٹ تے کوٹے توں طارق سیال۔ تے میرے دوستو، سجنو، مترو، ہن آؤنے آں اسیں اج دے کلام ولے۔ میاں صاحب کھڑی شریف والیاں دا اک اک بول لکھ لکھ روپے دا اے۔ اوہ لکھدے نیں، اک بندے نے گلاب دا بوٹا لایا، اوہدے اتے اک پھل کھڑیا۔ اک بندہ آیا، اوہنے پھل توڑیا تے سنگھ کے کن دے وچ ٹنگ لیا تے اگانہہ ٹریا جاندا اے تے پچھوں ٹاہنی جیہڑی اوہ روندی پئی اے۔ جیویں ماں اپنے بچیاں نوں روندی اے، اوسے طرح ٹاہنی توں وی قطرے پانی دے ہیٹھاں ڈگدے نیں تے پھل جا رہیا اے تے اوہ اپنی ماں نوں اوتھوں آواز ماردا اے۔ تے صادق بھٹی باغ موڑ والا پیش کردا اے تے لالا جی جی ایس سٹوڈیو والے ریکارڈ کردے نیں۔ میاں صاحب لکھدے نیں، اوہ کیہڑی آواز ماردا اے۔ اساں تساں ہن ملنا نائیں، اساں تساں ہن ملنا نائیں، پے گئی اے جدائی، پے گئی اے جدائی۔ رو پیا اے پھل محمد رج نئیں شاخ ڈاہی، رج نئیں شاخ ڈاہی۔ او اسیں کسے دے کجھ نئیں لگدے جی، اسیں کسے دے کجھ نئیں لگدے، نہ کوئی ساڈا دردی، نہ کوئی ساڈا دردی۔ دیسوں کڈھ پردیسی کیتا ای، واہ سجن تیری مرضی، واہ سجن تیری مرضی۔ میاں صاحب کھڑی شریف والے اک دن دھپے بیٹھے نیں تے اوتھے بہہ کے کلام لکھی جا رہے نیں۔ یک لس بدل آ گئے تے بارش ہون لگ پئی تے میاں صاحب اٹھ کے ٹر پئے۔ رستے وچ اوہناں دی ماسی دا گھر سی تے میاں صاحب جا رہے نیں، اوہناں دی ماسی نے بانہہ توں پھڑیا تے گھر لے گئی اتے میاں صاحب نوں بیٹھک دے وچ بٹھا دتا۔ اوہناں دی ماسی اپنی بیٹی نوں کہن لگی، پتر، میاں صاحب آئے نیں، تسیں انج کرو، فٹافٹ کھانا تیار کرو۔ اوس لڑکی نے انج کیتا، فٹافٹ ککڑی دا انڈا لیا تے کھانا تیار کر کے تے میاں صاحب دے اگے رکھ دتا۔ اتے میاں صاحب نے کھانا نئیں کھادا۔ میاں صاحب کھڑی شریف والے اوتھے اک شعر لکھدے نیں۔ اوہ کیہڑا لکھدے نیں، صادق بھٹی باغ موڑ والا پیش کردا اے۔ تے میاں صاحب کی لکھدے نیں؟ او کئے روپیاں تے بیٹھا رہیوں، کئے روپیاں تے بیٹھا رہیوں، رحمت ہوئی اٹھ نسوں۔ بن تکبیراں آنڈا کھادا ای، بے نکاحی دے ہتھوں۔ میاں صاحب کھڑی شریف والے لکھدے نیں، راہ دے، راہ دے ہر کوئی آکھے، تے کون کسے نوں راہ دے، تے باجھوں مرشد راہ نئیں لبھنا، ایویں رل مرسیں وچ راہ دے۔ اتے میاں صاحب کی لکھدے نیں؟ او راہ دے، راہ دے ہر کوئی آکھے، ہو راہ دے، راہ دے ہر کوئی آکھے جی، کون کسے نوں راہ دے، کون کسے نوں راہ دے۔ باجھوں باجھوں مرشد راہ نہیں لبھنا، ایویں رل مرسیں وچ راہ دے، ایویں رل مرسیں وچ راہ دے۔ میاں صاحب کھڑی شریف والے فرماندے نیں، او میں نیویں میرا مرشد اچا، میں نیویں میرا مرشد اچا جی، اچیاں دے سنگ لائی، اچیاں دے سنگ لائی۔ صدقے جاواں ایہناں اچیاں کولوں، جنہاں نیویاں نال نبھائی، نیویاں نال نبھائی۔ او چڑھ کوٹھے تے میں پئی ویکھاں، چڑھ کوٹھے تے میں پئی ویکھاں جی، اپر محلیں چڑھ کے، اپر محلیں چڑھ کے۔ جس ویلے مینوں نظر نہ آوے، میں روواں اندر وڑ کے، میں روواں اندر وڑ کے۔ میاں صاحب کھڑی شریف والے لکھدے نیں، ماں تے دھی دا اک بڑا گوڑھا تے بڑا پیارا رشتہ ہوندا اے۔ تے صادق بھٹی پیش کردا اے تے لالہ جی ریکارڈ کردے نیں۔ میاں صاحب کھڑی شریف والے کی لکھدے نیں؟ او ماں مرے تے مک گئے پیکے جی، پیو مرے گھر ویہلا، پیو مرے گھر ویہلا۔ جے کر پیارے جی بھائی مر جاندے، اجڑ جاندا جے میلہ، اجڑ جاندا جے میلہ۔ او کلا ہتھ کدے نہیں ڈھپدا جی، کلا ہتھ کدے نہیں ڈھپدا جی، اک دوجے نوں دھوندا، اک دوجے نوں دھوندا۔ بھائیاں باجھ محمد بخشا، کوئی نہیں کسے نوں روندا، کوئی نہیں کسے نوں روندا۔ میاں صاحب کھڑی شریف والے لکھدے نیں، اک لڑکی میلے وچ جاندی اے تے اوہنوں اپنی ماں یاد آؤندی اے، تے کس طرح یاد آؤندی اے؟ تے صادق بھٹی کی آہندا؟ او نال سئیاں میں میلے گئی آں، ہو، نال سئیاں میں میلے گئی آں، ٹٹ گئیاں نیں ونگاں، ٹٹ گئیاں نیں ونگاں۔ ماں ہوندی تے میں ہور چڑھاندی، پیو توں کیویں منگاں، پیو توں کیویں منگاں۔ میاں صاحب کھڑی شریف والے لکھدے نیں، جدوں کسے دا پیارا بھین بھرا، انگ ساک جدوں جدا ہوندا اے، جدائی تے وچھوڑے دا درد بڑا برا ہوندا اے تے بڑی تکلیف دیندا اے۔ ایتھے میاں صاحب کھڑی شریف والے کی لکھدے نیں، صادق بھٹی پیش کردا اے۔ او ٹر گئے یار جدائیاں دے کے جی، ٹر گئے یار جدائیاں دے کے جی، پا گئے نیں وچ فکراں، پا گئے نیں وچ فکراں۔ پاٹی لیر پرانی وانگوں، ٹنگ گئے نیں اتے ککراں، ٹنگ گئے نیں اتے ککراں۔ میرے دوستو تے سجنو تے مترو، میاں صاحب کھڑی شریف والے بندے دے بڑھاپے بارے لکھدے نیں، جدوں بندہ وڈیرا ہو جاندا اے تے حکیم کول جاندا اے تے حکیم نوں جا کے کی آہندا اے؟ او کدی آکھے میرے لک نوں پیڑے، کدی آکھے میرے لک نوں پیڑے، تے کدی آکھے مینوں چک۔ اصلی گل اے محمد بخشا، اندروں ای جاندی مک، اندروں ای جاندی مک۔ او نال دغے دے کلفاں لا لا جی، نال دغے دے کلفاں لا لا، سر اپنا پیا رنگے، سر اپنا پیا رنگے۔ اجے وی حرص جوان ہے تیری، توں چھیج کنواری منگے، چھیج کنواری منگے۔ او پا پا ہتھ کندھاں نوں ٹرنا ایں جی، پا پا ہتھ کندھاں نوں ٹرنا ایں، اڑ گیا لک تیرا، اڑ گیا لک تیرا۔ اجے گناہ توں باز نہ آویں، اشک مرد دلیرا، اشک مرد دلیرا۔ میاں صاحب کھڑی شریف والے لکھدے نیں، نیچاں دی آشنائی کولوں فیض کسے نہیں پایا۔ میرے دوستو، نیچ بندے نوں کہیا گیا، اوہدی سوچ نوں کہیا گیا ہے۔ تے میاں صاحب کی لکھدے نیں؟ او نیچاں دی آشنائی کولوں جی فیض کسے نہیں پایا، فیض کسے نہیں پایا۔ ککر تے جی انگور چڑھا کے ہر گچھا زخمایا، ہر گچھا زخمایا۔ میاں صاحب کھڑی شریف والے لکھدے نیں، او بڑے بڑے میں ڈھیندے ویکھے جی، بڑے بڑے میں ڈھیندے ویکھے جی، زوراوند سترانے، زوراوند سترانے۔ بیوقوفاں دے میں نوکر ویکھے، عقل وند سیانے، عقل وند سیانے۔ او ول تمے دی کوڑی ہوندی جی، ول تمے دی کوڑی ہوندی جی، اثر ہوندا اے وچ بیاں، اثر ہوندا اے وچ بیاں۔ جیہڑا کم نیں جی ماواں کردیاں، اوہو ای کردیاں دھیاں، اوہو ای کردیاں دھیاں۔ میاں صاحب کھڑی شریف والے لکھدے نیں، پڑھنے دا توں مان کریں نہ، ایہہ نہ آکھیں میں پڑھیا۔ رب جبار قہار سداوے، متاں روڑھدے وی ددھ کڑھیا۔ میاں صاحب فرما رہے نیں، نہیں گل پردے اندر رہندی، جو رناں تھاوے، تے باندر اتے ریشمی چادر کیویں سلامت جاوے۔ او نہیں گل پردے اندر رہندی، او نہیں گل پردے اندر رہندی جی، جو رناں ہتھ آوے، جو رناں ہتھ آوے۔ باندر اتے جی ریشمی چادر کیویں سلامت جاوے، کیویں سلامت جاوے۔ میاں صاحب کھڑی شریف والے لکھدے نیں، کالے وال مسافر ہوئے، چٹیاں ڈیرا لایا، اٹھ کے ویکھ محمد بخشا، موت سنیہا آیا۔ او کالے وال مسافر ہوئے، چٹیاں ڈیرا لایا، چٹیاں ڈیرا لایا۔ اٹھ کے ویکھ محمد بخشا، موت سنیہڑا آیا، موت سنیہڑا آیا۔ میرے دوستو، جدوں بندہ دنیا توں ٹر جاندا اے، جیہدے نال وی پیار ہووے، اوہ آ کے اوہنوں ہتھ نہیں لاندا۔ میاں صاحب کھڑی شریف والے لکھدے نیں، تے صادق بھٹی باغ موڑ والا پیش کردا اے تے لالہ جی ریکارڈ کردے نیں۔ میاں صاحب کی لکھدے نیں؟ او جاندی وار ڈراؤنا بنیو جی، جاندی وار ڈراؤنا بنیو جی، ہتھ نئیں لاؤندے ڈر دے، ہتھ نئیں لاؤندے ڈر دے۔ جنہاں لئی توں پاپ کمانا ایں، کتھے نیں تیرے گھر دے، کتھے نیں تیرے گھر دے؟ او بھر بھر لپاں جی مٹی پاؤندے، بھر بھر لپاں مٹی پاؤندے جی، کردے ڈھیر اچیرا، کردے ڈھیر اچیرا۔ منگ دعاواں گھراں نوں آؤندے، فیر نئیں پاؤندے پھیرا، فیر نئیں پاؤندے پھیرا۔ میاں صاحب فرماندے نیں، لے ہاں یار حوالے رب دے، میلے چار دناں دے، اوس دن عید مبارک ہوسی، جس دن فیر ملاں گے۔ صادق بھٹی پیش کردا اے۔ او لے ہاں یار حوالے رب دے جی، لے ہاں یار حوالے رب دے جی، میلے چار دناں دے، میلے چار دناں دے۔ اوس دن عید مبارک ہوسی، جس دن فیر ملاں گے، جس دن فیر ملاں گے، جس دن فیر ملاں گے۔ میرے دوستو، سجنو، مترو، میاں صاحب کھڑی شریف والیاں دا لکھیا کلام پیش کیتا گیا اے۔ اسیں امید کرنے آں تہانوں ضرور پسند آیا ہووے گا۔ ایس دے نال ہی صادق بھٹی نوں تے لالہ جی نوں جی ایس سٹوڈیو دی طرفوں اجازت دیو۔ رب راکھا، رب راکھا، رب راکھا۔